وصفاته الباء. سبحان الله سبحان الله. والصلاة والسلام على من عادته الجملة. سبحان الله. واشهد ان لا اله الا الله منفردا بكمال الألوهية. سبحان الله. متنزها متفردا زواجا وأولادا. لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا سبحان الله إمامنا الأكبر الأزهر الأجدر الأعظم. سبحان الله. عبد الله ونبيه ورسوله. سبحان الله سبحان الله. أحمد الحامدين. سبحان الله. سيد الأولين والآخرين. سبحان الله. محمود رب العالمين. سبحان الله. أسوة رأفة كافة. سبحان الله. رحمة للعالمين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
علماء کرام اور معززین عظام، بزرگوں اور عزیز بھائیوں، جمعیت اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام منعقد شدہ جلسہ دی اس نشست وچ علماء کرام نے بالخصوص خادم القرآن نے، اخص الخصوص مفسر القرآن نے، امام میدان نے واضح اور احسن انداز نال تساں حضرات نو سمجھایا ہے، سیراب کیتا ہے۔ انہاں دے بیان دے بعد اگرچہ کسی بیان دی کوئی ضرورت تو نہ ہے، مگر حاضری دے بعد مناسب یہ سمجھا گیا ہے کہ میں بھی اللہ رب العزت دی توفیق طلب کردے ہویا کچھ جراعت کراں کہ ایسے کلمات نال نوازے جنہ دے ذریعے میری اور تساں سب حضرات دی دونوں جہانوں واسطے سعادت اور نجات نصیب ہو جائے۔ شریعت اور اسلام اور مذہب ایک ایسے سمندر دا نام ہے جس دا نزدیک تک کنارہ نظر نہیں آندا، اتھاہ گہرائیاں تے مشتمل اے سمندر ہے شریعت مصطفیہ دا، جس دی ابتدا اور انتہا تک علی وجہ التمام والکمال پہنچنا تے عمل کرنا نہایت ہی مشکل ترین ہے۔ پھر خاص طور تے ایسے دور دے اندر شریعت دا معلوم کرنا جس دور دے اندر مذہب دے نا تے اتنی دوڑ ہوئے کہ اتنے زندہ انسان دے سر دے اندر وال نہیں جتنے مذہب اور اسلام دے نا تے جماعتاں، فرقے، گروہ، ٹولے تے پارٹیاں موجود ہوئے۔ ایسے دور دے اندر اسلام اور شریعت دا معلوم کرنا تقریباً ناممکن ہو جاتا ہے، اور اس جھمیلے دے اندر ہزار لکھوں کھا انسان بجائے اسلام دے او کفر نو پسند کرن لگ پے، چونکہ اتنے بڑے نکار خانے تے مذہب دے نام تے اتنی بہت بڑی دوڑ دے اندر اسلام دی حقیقت دا معلوم کرنا نہایت ہی مشکل ہوتا ہے۔ اس واسطے اکثر لوگوں دی طرف دیکھا گیا ہے کہ وہ مذہب اسلام کو متنفر ہو جاندے ہیں، وہ اس وچ آفیت سمجھ دیں کہ اساں
بس وہ ڈنگرا تے چار پایا طرح چوکھرا تے ڈھور ٹھانڈے تے مال مویشی طرح کھاونا ہے تے پیونا ہے تے پھر جیونا ہے. تمام جتنے ادوار گزرے نے سب دوراں وچوں تے زمانیاں وچوں اے دور جس دور وچوں اساں تساں گزر رہے ہیں بہت مشکل ترین دور ہے، اور بالخصوص اسلام اور مذہب اور شریعت دی حقیقت سمجھنے واسطے نہایت مشکل دور ہے. ایک آدمی اگر کسی مقام تو کوئی تبلیغ یا آواز سنتا ہے اس تو ہٹ کے جانا ہے تو اس کو ہزاراں تھپڑ ایسے لگتے ہیں کہ وہ پچھلا سنا سنایا اس کا سب ضائع تے برباد چلے جاتا ہے. کتھائی اس کو شک کے پاؤندا ہے کہ میں جتھے سن کے آیا وہ نوجوان آدمی ہے تے جس بزرگ دے ہن متھے لگ رہا وہ بہت بڑا سفید ریش با خدا معمر بزرگ ہے، 5 بٹن پہ داڑھی اس کی آدھی. بعض اوقات کسے نو کسے شکل نال مغالطہ لگتا ہے، کسے نو کسے شکل نال. بہرحال چونکہ دور بھی بہت ہے، اس دے اتے شور بھی بہت ہے، غور بھی بہت ہے، تے دنیا دا طور بھی بہت ہے، تے پھر یہ جا ماحول وچ مور بھی بہت ہوندے. اس دور وچ اسلام اور شریعت دی حقیقت جس انسان نو سمجھ آ گئی ہے اس جیسا اچے بخت تے نصیب والا انسان اور کوئی نہیں. البتہ اہل دل حضرات اور درد دل رکھنے والی دنیا او اگر رضا الہی دی خاطر تلاش کرنا چاہے تو اس دی ہدایت دے اسباب اللہ پاک نے اج بھی ضائع نہیں کیتے. حتیٰ کہ اس دیا مثالاں قرآن مقدس وچ موجود ہیں کہ اللہ پاک نے جنگل وچ جاندے ہوئے انسان دے دل دی تمنا جدہ ویکھیے کہ صحیح تے سچی طلب تے تڑپ تے جذبہ تے سوز تے تمنا تے آرزو ہے، اللہ نے دوسرا قدم نہیں چاون دیتا. اٹھائی جنگل چی اس نے جو تھوڑی مسئلہ سمجھایا نہیں وہ تھوڑی اگا نہیں جان دیتا. اللہ پاک صحیح معنی چ اگر حقیقت اسلام دا معلوم کرنا جذبہ ہوئے تو ہزار ہاں پارٹیاں مچھاں والے جگہ لکھوں کھا ٹولے چاہے جتنی زبردست دوڑ ہو جاوے اللہ پاک دیا نظراں بندے دے دل دی صفائی تے سچی طلب تے ہوندیاں. اگر صحیح معنی وچ صفائی تے سچی طلب ہوے بندے دے دل وچ نہ کسی پارٹی بازی دا خیال کرے، نہ ٹولے دا، نہ جماعت بندی دا، نہ دھڑ بندی دا، نہ اپنے ٹکر ٹیری دا، نہ اپنے رٹھوے دا، نہ اپنی جاگیر دا، نہ اپنی جائیداد دا، نہ اپنی شان شوکت دا، نہ تزو کو احتشام دا، کسی قسم دا خیال کیتے بغیر دل وچ صرف سچی اور سچی ایک تمنا اگر پیدا ہو جائے کہ اللہ میں اس راستے دا متلاشی ہاں جس راستے دے اتے تیری رحمت بھی جفے پا کے ملے تو محمد کریم دی نبوت دی رحمت دے سائے تلے میں زندگی گزاراں. سچی اور سچی طلب اج بھی اگر ہو جاوے بندے دے دل وچ، اللہ کریم نے قرآن مقدس وچ سچ آکھیا ہے کہ 80 سال دے بعد طلب آ گئی ہے، 100 سال دے بعد آ گئی ہے، جیڑی جگہ تے آ گئی ہے، شہر چ آ گئی ہے، جنگل چ آ گئی ہے، طلب تیری دی انتظار اللہ پاک نو رہندی ہے.
طلب کرنا تیرا کم تے انہاں پیرا تے اسلام دی حقیقت سمجھا دینا اللہ پاک نعرہ تکبیر ارشاد توحید و سنت بات توحید و سنت اتنی بڑی مد بھیڑ تے جمع غفیر جتھے ترنڈے دے ترنڈے ہیں غولاں دے غول لوگاں نو گمراہ کرن والے آدمی انہاں دی پرواہ نہ کرے اپنی پارٹی دی پرواہ ہی نہ کرے اپنے فرقے دا خیال ہی نہ کرے صرف طلب دل دے اندر تڑپ سچی رکھے اور اپنے اللہ دے اگے سوٹیاں سٹ کے اپنے دل دے گوڈے تے گھٹنے جھکا کے دل دیاں تاکیاں تے باریاں دے دروازے کھول کے اپنے اللہ دے اگے بول کے دلاں والی زبان نو رول کے حقیقت دے موتی چول کے اے بات اگر کرے کہ اللہ جی جنگل وچ جاندے انہوں کھلار کے توڑے انہوں موت ہی دیونی پئی مار کے بھی انہوں حقیقت سمجھائی میں بھی اس حقیقت دا متلاشی ہاں جس تے تو بھی راضی ہو جاویں تیرا محمد پاک بھی راضی ہو جائے قرآن مقدس دا بیان سچا ہے کہ اللہ کریم کائنات دیاں چابیاں مروڑ کے اتھائی چلدی نو کھڑا کر دے سی جے توڑی تینوں حق نہ سمجھا گنسی او توڑی کائنات نو چلن بھی نہ دے سی مگر طلب صحیح شرط ہے جو ایک آدمی نکتہ چینی واسطے واز سنے یا نکتہ آفرینی واسطے سنے یا کسی بھی عیب جوئی واسطے سنے یا تماشا بینی واسطے سنے یا دفع وقتی واسطے سنے یا اے سنے کہ مینوں گرو صاحب نے جو بھیجیا میں جا کے کچھ ٹوٹ کے پکا کے گھن ونجا تے ون کے انہوں پر تے کلابے تے چنجا رلا کے ون کے برا چڑھا کے دساں یہ جو لانتی نو حق نصیب نہیں ہوندا چاہے وہ بیت اللہ چ بیٹھ کے تے اپنی زبان کٹ کٹ کے رکھے جب تک دل دے اندر تقدس صفائی دا پیدا نہ ہوئے اس وقت تک 70 واری حج چا پڑھے بیت اللہ دی سوا لعنت دے کچھ نصیب نہیں ہوندا تے جے دل دی زمین وچھا دتی اس محمد کریم نال دلڑی لگا دتی اس دل دے اندر اللہ دی توحید پھدا دتی اس کائنات نو رڑے چار کے وکھا دتی اس اللہ کریم نے پھر سنا دتی اس اگر زمین تے گٹیاں نال چل رہا ہے تے دی گٹیاں دی ہاتھ اللہ بہشت بری میں پہنچا اس واسطے اللہ کریم سب تو پہلے تو تساں اساں سارے دی نیت صاف کرے جڑے لوگ کی تماشا بینی واسطے آئے اللہ پاک انہاں دے دلوں وچ صحیح طلب پیدا کرے اگر صحیح طلب پیدا ہو گئی تو دے اسباب اللہ پاک نے مقرر کر دیتے اوہن دو کتنے ایک محمد دی شان ایک ہے محمد دی آن اسے دا نام ایمان جس بندے دے دل دماغ دے اندر ایک تقدس تے پاکیزگی دا جوہر موجود ہے کہ اللہ مینوں محمد دی شان بھی اپنی جان تو پیاری ہے تے محمد دی آن بھی جان تو پیاری ہے اللہ نے فیصلہ کر دیتا ہے انہاں دوہاں چیزاں نو رلا کے دل دے دوہاں پاسیاں دے وچ جما تو گھن تیرے ایمان نو نہ گھن لگن دے سا نہ کیڑا لگن دے سا سب پارٹیاں نو چھوڑ ہر فرقے کو نو کنارہ کش ہو چاہے کوئی بازار والن یا مزار والن کوئی کلابیاں والا ہے کوئی لمبے چوڑیاں والا ہے کوئی چمٹے دی نسل ہے کوئی توڑو روڑو ہے کوئی مجھو ننگا ہے یا کوئی چٹ داڑیا ہے کوئی گگے چولے والا ہے کوئی بہت بڑا عالم ہے بہت بڑا علامہ ہے بہت بڑا گھوڑ ماتے کٹ کے آون والا ہے ایک جنگ دے اوتے ایک لت تے کھڑے ہو کے اللہ دے گھمکار چاڑن والا ہے کسے چھوٹے وڈے دی پرواہ نہ کر طلب صرف کر اللہ مینوں محمد دی شان بھی دے محمد دی آن بھی دے اللہ فرماندا جڑا میرے کول محمد دی آن تے شان منگے میں اونوں ایمان دے دے سبحان اللہ یہ سودا پوجدا ہے کہ نہیں پوجدا جی ہن ہاتھ کھڑا کرو شاباش جی ہنوں نہیں پوجدا چلو خیر صلاح
پڑھو درود شریف اللہم صلی علی محمد صلی اللہ تعالی ایمان کتنی چیزوں کا نام ہے؟ شابس شابس بولو، چھلے پچھے ہی بولو، داڑیاں والے ہی بولو، بڈھڑے ہی بولو، جوان ہی بولو، کونے سروں ہی بولو، تے چونے والے ہی بولو۔ ایمان کتنی چیزوں کا نام ہے؟ دوہاں دا تعلق محمد نال ہے، اللہ نال ایمان، کتاباں نال ایمان، فرشتیاں نال ایمان، تقدیر نال ایمان، موت تے حیات نال ایمان، عذاب تے ثواب قبر نال ایمان، میدان حشر نال ایمان، اور غیب نال ایمان، سارے جہان نال ایمان دا اصل آئرہ تے مٹھ ہے تا محمد دی شان تے آن ہے۔ جے دے دل وچ محمد دی آن دی عزت آ گئی، محمد دی شان دی عزت آ گئی، اللہ فرماندا ہے اس دے ایمان نو نہ دیمک لگ سکدی ہے، نہ گھن لگ سکدا ہے، نہ کیڑا لگ سکدا ہے، اور نہ کسی قسم دا کوئی داغ لگ سکدا ہے۔ جب ایمان وچ فرق آسی تو محمد دی شان وچ فرق کرن نال آسی۔ تو محمد دے آن تے شان دی عزت چ کر، میں تیری جان تے ایمان دی عزت کر دے صلی اللہ علیہ۔ ہن ایک ایک شمع صرف سر گنو تے وقت باقی دا کل انشاءاللہ۔ توجہ ہے؟ جے کوئی پوچھے تیرے کولوں کہ ایمان کیڑی شے دا نام ہے تے ڈرے نہ پیا، بتا سمجھے بھائی چٹی داڑی والا قرآن کچھ چائی کھلوتا، کتاباں دو کھبی کچھ بھری کھلوتا، تو مرے سی تپک تو متا غلط آکھا۔ جے کر پوچھے ایمان کی شے تے صاف صاف دھوم دھڑکے نال آکھ، وج گج کے آکھ، بہت بڑے دھڑلے نال آکھ، اکھ چ اکھ پا کے آکھ، اس نو وکا کے آکھ، سن تیریا کتاباں پتہ نہیں کیا لکھیا ہویا ہے، تیرے ذہن پتہ نہیں کیا لکھ کے وجے ہوئے ہیں۔ نہیں تو پوچھ ایمان، ایمان دا تعلق محمد دی جان نال ہے، محمد دے شان نال یقین، محمد دی آن نال یقین، بس یہ ایمان ہے، اور کسی ایمان دی مینوں ضرورت کائی۔ یاد رکھ سکے نہیں؟ بولو ہوں ہاتھ کھڑا کرو شاباش جڑے اس گل نو یاد رکھ سے اور رکھ سے نو جزاک اللہ۔ ہاں بندہ شان در تکے تا اکھ انتظار کریں دی تھکے، تے جے آن در تکے تا مشرق دے پلے رہے نہ کوئی پھکے۔ شان تے آن یہ دو چیزاں ہیں ایمان۔ ایک اللہ اللہ جتھے شان آوے اتھے امید چاہیے، جتھے آن آوے اتھے خوف چاہیے۔ اللہ دے رسول فرمایا الایمان بین الخوف والرجاء، جتھے رجا امید تے خوف کٹھے ہو گئے میں محمد ضامن اس دل دا کہ اتھے ایمان کٹھا ہو گیا۔ آن ہوئے اتھے جتھے اللہ پاک دا خوف چاہیے، شان محمد دی ہوئے اتھے جتھے اللہ نال امید چاہیے۔ اگر دو چیزاں پوائنٹ آمن تو اللہ نال ایمان دا تقدس ہی پورا ہوندا ہے، محمد کریم دے شان تے آن نال تقدس ہی پورا ہوندا ہے، تیرے جسم و جان دا تقدس ہی پورا ہوندا ہے، اللہ دے قرآن دا تقدس ہی پورا ہوندا ہے، تے بہشت جنان دا تقدس ہی پورا ہوندا ہے، محمد دی زبان تے اعلان دا تقدس ہی پورا ہوندا ہے۔ اللہ اللہ انہیں ایک ایک دو دو ترکیاں سنو چا شان دیاں بھی تے ایمان اس دیاں آن دیاں بھی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انا سید ولد آدم ولا فخر، انا سید ولد آدم ولا فخر۔ او لوگو میں
پوری دی پوری اولاد آدم نسل آدم دا میں سردار بن کے آیا انا سید ولد آدم مگر میں محمد رسول اللہ نو اس دے اتے ناز کوئی نہیں ہاں میں سارے دا سردار پر میں نو ناز بولو ناز کوئی نہیں شان میرا اتنا اچا ہے مگر میں نو اس دے اتے ناز کوئی نہیں انا سید ولد آدم میں آدمیاں سارے دا چاہے او نبی رسول ولی غوث کتب ابدال اوتاد اپنے بیگان جتنا کوئی آدمی دے لکیر دے اندر آندا ہے ساری دی ساری میری رعایا ہے تے مینوں اللہ کریم نے انہاں دا بادشاہ بنا دیتا ہے انا سید ولد آدم مگر میں محمد رسول اللہ نو اس دے اتے فخر تے ناز تے گھمنڈ قطن کوئی نہیں پھر اللہ دے پیغمبر فرما دے نحن الاخرون السابقون او میرے ساتھیو نحن الاخرون دنیا دے اندر تا آون وچ میں چھیکر ہاں تے اٹھے پہنچن تے جاون وچ میں اول ہاں نحن الاخرون السابقون یوم القیامہ جاؤون فی الدنیا فی الاخرہ اللہ دے پاک پیغمبر فرماندے میں دنیا دے اندر تا اسا اخیر چاہیا مگر شان تے مرتبے دے میدان دے اندر ساڈا نمبر اول اللہ کریم نے بنا دیتا ہے پھر فرماندے انا اول من ينشق عنه القبر انا اول من ينشق عنه القبر او لوگو میں سارے تو پہلا انسان ہونا ہے جن دی قبر مقدس پھٹنی ہے تے میں وچوں بولو آکھو انا اول من ينشق عنه القبر میں پہلا انسان ہونا ہے جن دی قبر پہلے پھٹ ونجنی ہے میں سب تو پہلے دوسری روایت نبی کریم فرماندے کنت یومئذ اولہم خروجا اذا بعثوا جدا قبراں وچ زندہ کر کے اللہ کریم نے ساری مخلوق نو اٹھاونا ہے قبر دے اندر سب تو پہلے مینوں زندہ کرے سی تے ول اٹھا کھلوے سی والناس یحشرون علی قدمی وانا العاقب الحاشر ساری دنیا میرے قدمہ دوتے چل رہی ہو سی دن قیامت اللہ نبی انت محمد دے نقش قدم تے ولی انت محمد دے نقش قدم تے اپنے انت محمد دے نقش قدم تے اولیاء انت محمد کریم دے نقش قدم تے اذا بعثوا قیامت دے دن اللہ کریم نے انبیاء سارے نو قبر دے وچ زندہ کر کے تے ول اٹھاونا ہے تو محمد کریم فرماندے انہاں اٹھیون والیاں وچوں سارے تو پہلے زندہ کرنا ہے قبر دے وچ تو اللہ نے کہیں بولو یہ سمجھا تو ہاں آسرا نہ کر پایا نا بالکل اٹا نشان تھی کہ بہو آج انشاءاللہ بخشی بننا ہے سارے توجہ ہے اذا بعثوا جدا دل قیامت دے زندہ کر کے اللہ اٹھاونا ہے قیامت تو پہلے زندہ بولو سارے بولو وہ سارے تو تک خطری تک ہی نہیں بیٹھے
سارے مسلمانوں سارے بولو نا قیامت والے دن جڑے دن اللہ نے قبراں دے اندر سارے نبیاں نو زندہ کر کے اٹھاونا ہے انا اولہم خروجا اذا بعثوا مینو اللہ پاک دی ذات دی قسم ہے لوگوں سارے تو پہلے اللہ کریم نے قیامت والے دن مینو زندہ کر کے پہلے اٹھاونا ہے تے بعد وچ دوے اٹھی سن نبی بھی بعد وچ اٹھی سن زندہ کر کے اٹھائے وے سن تے جڑے اٹھائے وے سن تا وکھرے وکھرے کہے نہیں چلنا الگ الگ کہے نہیں چلنا پیچھے کیوں ہو گیا بھائی سمجھا پہ کوئی دوجا نعرہ مارے نہ مارے تسا ضرور مارنا تاکہ پتہ لگے جی چور چوری نہیں کر رہا سو یحشرون علی قدمی او کائنات والو اللہ پاک دی ذات دی قسم ہے جڑے ویلے میں ساریاں تو پہلے قبر مبارک میری پھٹ وئی سی قیامت تو پہلے قبر پھٹنی نہیں تے میں نکلنا نہیں دن قیامت دے پہلے کہیں زندہ ہونا نہیں تے کہیں نکلنا نہیں تے جڑے ویلے اللہ کریم زندہ کرن لگا او لوگوں مینوں اللہ نے ڈٹھے دی قسم ہے سارے تو پہلے اللہ نے زندہ کرنا ہے تو میں محمد نو کرنا ہے سارے تو پہلے اٹھاونا ہے تو مینوں اٹھاونا ہے وقت بعد وچ دوے پیغمبر اٹھی ملن تے اٹھی کے اپنی اپنی پک ڈنڈی کہے نہیں گھن کے وجنی اے نہیں جو آدم کدائی پیا ویندا ہوئے او نوح کدائی منہ رکھے ویندا ہوئے حضرت ابراہیم کئی ہور رستہ گھن کے ویندا پیا ہوئے نہیں نہیں یحشرون علی قدمی میں محمد دے نقش قدم تے 1,24,000 پیغمبر ٹودا وداؤ اٹھائی پیر رکھ سن اٹھائی قدم دے اتے آ کے قدم دھرے سن اللہ قدمی ایک مطلب تو ہے کہ میرے پیچھے چل سن دعا مطلب ہے کہ میرے قدمہ دے نشان ودے تلاش کریں دے ہو سن ادھائی پیر رکھائیں جدے محمد ٹور کے گئے اللہ اللہ یہ شان محمد آنکھو نا ٹھیک ہے ہاں لگ دیئے کہ نہیں پاس آسے ایڈی اتاول نہ کر جی تو ادھے گھنٹے دھنی والے داندار سارے پھیرے آ گیا کٹھے اللہ 15 منٹ شک نہیں لائے خادم القرآن میں حیران بیٹھا ہوں بھائی میں کیا آخیا تے اے اگا کے پکڑیں دے تقریباً 11 سپاریاں دا خلاصہ بیان چکیت تو امید ہے تانوں سمجھ آئی ہے سی ڈاٹھی ماشاءاللہ اچھا ہاں شان محمد اتنا انداز ہر ایک پیغمبر گیا اپنی ضرورت کے مطابق اللہ کریم کو درخواست کریندا ہے اے میرے اللہ مینوں ضرورت ہے کوئی لپ چکا غریب نو دیویاں بابا کام آدم علیہ نبینا علیہ السلام اللہ کو منگدا ہے ہے میں بہت چر منگتا رہ گیا 40 سال دا عرصہ منگیا اللہ تے جواب ہاں نہ وچ کوئی نہیں دتا معلوم ہوتا ہے جی تیری شان دے ڈھک دے کلمے آندے انج میں کوئی بیان نہیں کر سکیا ہن میری درخواست ہے جی میں تیں روٹھے نو منا نہیں سکیا تو ایو جائے بول تے کلمے میں غریب نو دے جو میں پڑھدا ونجا تے تو رسائی چکر اللہ
کریم فرماندے کہ بڑی منتاں تے جیجڑیاں کیتیاں فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم تلقى آدم زور لایا آدم نے منتاں کیتیاں زاریاں کیتیاں تا اللہ کریم نے ایک آیت دیتی کتنی دیتی ایک آیت دیتی 40 سال دے غم کیا آیت دیتی ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے میرے اللہ ایک آیت دیتی ہے تو مینوں میرے سارے دکھ دور ہو گئے پر رو کے آیا تتاں دتائی منگیا تتاں دتائی تر کے آیا تتاں دتائی جنہوں ضرورتاں پوندیاں رہ گئیاں او منگدے رہ گئے کہے نو ایک آیت ملی کہے نو تختیاں ملیاں کہے نو سترہ ملیاں کہے نو صحیفے ملے مگر اللہ کریم فرماندا میرے محمد دی شان تا دیکھو کتنا تقدس ہے پتہ بھی کوئی نہیں ضرورت بھی کوئی نہیں مرضی بھی کوئی نہیں خیال بھی کوئی نہیں مطالبہ بھی کوئی نہیں امنگ بھی کوئی نہیں وہم بھی کوئی نہیں اللہ کریم ستے ہوئے نو جگیندا ہے تے جبریل نو آدا تو نہ پیا اٹھائے تو اپنے آپ وچ نیند چ میرا محمد رسول اللہ جڑے ویلے اٹھی اس ویلے میری گلاں سناونیاں نیند چ بے آرام میرے محمد پاک نو نہیں کرنا جڑے ویلے نیند وچ اٹھی اللہ کریم فرماندے اٹھے آدم آئی تلقى آدم منتا کر کے آدم نے ایک آیت لئی تے انک لتلقى القرآن اٹھے آدم نے مانگ کے گدی ایک آیت رو کے گدی ایک آیت کہ تو محمد کریم تے منگیا بھی کوئی نہیں رونا بھی کوئی نہیں تے اسا 6000 تے 606 آیت دا خزانہ مفت گھر بیٹھے دے منگن دی ضرورت ہے اتنا بڑا اچا تقدس تے شان محمد رسول اللہ دا تے گھر بیٹھے قرآن پہنچایا محمد پاک نو تاکہ کل نو اے کوئی نہ آکھے جو آ گئے تاج بولو آ گئے نبی پاک کوئی پوچھے کتھے نکھے آ گئے جٹ سنن والا آکھے ابو جا ملا او وجو پیرا ایک کیتا ہی میرے محمد نو آکھے جو آ گئے تے آ گئے آپ بیٹھا ہے ٹھوک کے کرسی دے اتے تے محمد نو آکھے آندا ویندا کھلوتا ہے محمد حالانکہ محمد دا شان اتنا اچا ہے او تا اپنے بسترے تے بیٹھا ہے تے قرآن ٹور کے او دے ویڑے چ کھلوتا آندا ہے ہمیشہ پیاسے ٹر کے آندے کھو ٹر کے کدائی کہیں دے دروازے تے نہیں گئے ہر کہیں نو پتہ لگ ونجے محمد رسول اللہ نو اللہ نے نہیں ٹوریا تاکہ مسئلہ سمجھ آ ونجے قرآن تا ٹر کے آوے محمد دے دروازے تے محمد رو ٹر کے کہیں دوے دے دروازے تے ونجن دی ضرورت کرے اتنا شان دا تقدس محمد رسول اللہ دا اللہ کریم
فرماندا ہے شان بھی من اپنے دل وچ میرے محمد رسول اللہ دا تے ان خیال کر نہ ہمارے بزم خیال میں نہ دکان آئی نہ ساز میں وہ سارا کچھ دے نمونے مل ونجنے نہیں مگر نہ محمد دے نال دا جوان اس جہان وچ ملدا تے نہ اللہ دی اپنی دکان وچ ملدا ہن ہولے لے بیٹھا دن اللہ گل سمجھیں دے پھر سب تو پہلا تقدس کوئی پوچھے تے آنکھ دڑلے نال آنکھ ایمان ایہو کچھ ہے محمد دی شان بے مثال تے محمد دی آن بے مثال ہے اللہ پاک نے ان دو چیزاں پوری شریعت ویکسو یا شان محمد چوسی یا آن محمد چوسی تریا مقام کوئی نہ لپسی اللہ پاک نے سارا دور رکھے ہی محمد پاک دی عزت دیتے ہیں جس بندے دے دل وچ شان دی عزت ہے یا پیغمبر دی آن دی عزت ہے اللہ کریم فرما دیتا ہے کہ اس دی عزت میرے دربار وچ موجود ہے آپ فرمان دیں کنت قائدہم یوم القیامہ او لوگو دل قیامت میدان چوی میں محمد قائدہم سارے 1,24,000 پیغمبر دا میں قائد اعظم ہونا ہے کی ہونا ہے دنیا چاہا ساڈا قائد اعظم کہہ رہا ہے ہاں وہ تو دسو چا میں کہ زید تھے لوگ آتے نا قائد اعظم محمد علی اللہ فرماتا ہے کوڑ ہے قائد اعظم ہے تو صرف محمد ہے اور قائد اعظم اتھے تائیں محمد قائد اعظم ہے عالم برزخ وچ ونجے تو بہشت وچ اوہو قائد اعظم ہے دن قیامت دے میدان حشر چاوے تاویں اوہو قائد اعظم ہے اور قائد اعظم جہان وچ کنت قائدہم یوم القیامہ 1,24,000 یا کموں بیش پیغمبر میرے پیچھے چل رہے ہو سن تو میں چونکہ قائد اعظم ہونا ہے مطلب کہ ہے یہ کائی انہاں دے بارے چ گل پوچھی سی تو میں قائد اعظم کو پوچھی سی کہ جی انہاں دے بارے چ میں کئی گل کرنی ہو سی تو میں محمد کرے سا اللہ دے نال اور کوئی بولن والا کائنات چ کوئی نہیں ہونا کنت خطیبہم یوم القیامہ چونکہ میں قائد اعظم ہی میں ہونا ہے سب تو پہلے تقریر بھی اللہ دے دربار چ میں کلے محمد کرے سبحان اللہ اور کوئی نہیں ہونا کائنات دے اندر انا اول من یفتح له باب الجنہ انا اول من یفتح له باب الجنہ ساری دنیا بہشت برین دے داخلے کو معروم کھلی ہو سی یہ توڑی میں محمد بہشت دے دروازے تے نہ ویسا او توڑی بہشت دا دروازہ نہیں کھلنا جڑے ویلے میں ونجنا ہے کار کار پیاندی ہو سی بہشت دے دروازے وچوں چکاٹ پہ نکل دے ہو سن تے وچوں حور و غلمان دے سہرے پیان دے ہو سن جی آیا نوشا گھوٹ بڑھایا او دل بر ماہیا آ کے گھوٹ ملان لگا دل دی ماری مار اللہ دا پاک پاک بندہ محمد رسول اللہ آیا کھلائے بہشت دے دروازے تے وچوں آواز تے سہرے دیاں گنگناٹا پیان دیاں جے توڑی محمد نہیں ونجنا دروازے دے ہوتے ہو توڑی بہشت دا دروازہ بھی اللہ نہیں کھولن دے شان دا وڈا اونچا تقدس کوئی گل آتی پی سمجھ ہاں کوئی نہ وہ سمجھا پہ پیچھو تیرے جڑا بیٹھا
یہ میرے بچکاون واسطے اکے نٹیندا اچھا جب تک آن محمد دی تے شان محمد دی یہ دو بندے دے دل چ کٹھیاں نہ ہوون ایمان نصیب جے آن پیغمبر دی منے سے تو مننا پوسی کہ جتھے پیغمبر دی آن ہو سی اتھے اللہ دی شان ہو سی تے جتھے پیغمبر دی شان ہو سی اتھے اللہ دی آن ہو سی اللہ پاک دی شان اتھے ہوندی ہے جتھے آن محمد دی ہوندی ہے تا اللہ دا پیغمبر وج گج کے پیا اعلان کریندا ہے هو الحی لا الہ الا هو فدعوه مخلصین لہ الدین او لوگو اللہ دی شان کیڑی ہے میں محمد دی آن کیڑی ہے اللہ دی شان ہے کہ ہو الحی او دے اتے موت کدے بولو او دے اتے موت کدے آندھی کوئی نہیں اے اللہ دی شان ہے جداں اللہ دی شان وچ میری آن ہے میری شان وکھری ہے اللہ دی شان وچ میری آن ہے آن دا مطلب ہے جویں اللہ موت کولو پا کے انہی طرح میں محمد ہمیشہ زندہ رہن کولو بے باک اللہ دے اتے موت نہیں آ سکدی میرے کولو موت پیچھا نہیں رہ سکدی اس واسطے دعا کریندا اللہ دا پیغمبر اللہم لا تمتنی حتی تورے یعنی علی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم فرماندیان علی جڑے ویلے میں اپنی اکھی نال تینوں ویکھدا اللہ دی قسم ہے میری اکھی ٹھر ویندی کی ہوندا اکھی ٹھر ویندی ایک موقع تے کسے کم بھیج دیتا حضرت علی نو نبی کریم تے دل جو اداس تھیا اللہ دا پیغمبر کے بیٹھا کے اللہم لا تمتنی حتی ترینی علیہ اے میرے اللہ مینو موت نہ دے جے تڑی علی بھرا واپس ول نہ آوے تے اکھی نال میں دیکھ نہ گنا تو بھی نٹ کے ہو بائے کہ مینار پاکستان بنیا بیٹھا لا چا خیر فاللہ خیر تو کوئی فکر نہیں پمدا سچے نشو دیکھے نعرہ مار نہ مار ہونے ضرورت کا ہی نہیں توجہ ہے مار کا شان اللہ دی پاک پیغمبر دی بے مثال ہے آن بھی محمد کریم دی بے مثال ہے پر جتھے پیغمبر دی آن اللہ دی شان ہے جتھے اللہ دی آن محمد کریم دی شان ہے اللہ دے پاک پیغمبر اپنی آن بیان پہ کریں اللہم لا تمتنی حتی ترینی علیہ اللہ سائیاں علی بھرا میرا کہیں کم گیا ہو جائی میں متا ہو جائے اس نو کہیں کم دے اتے جے توڑی او واپس نہ والاوے میں نو دکھا نہ گھنے ہو توڑی میں نو موت نہ دے وے اللہ جے میرے اتے موت آ گئی تا مرن تو پچھے علی آوی گیا تا میں ویکھ کوئی نہیں سگنا اے اللہ دی آن ہے اے اللہ دی شان ہے جو دوتے موت مٹھو آن دی وکائی نہیں کل یومن ہوا فی شان ہر ویلے ہر حال اللہ کریم دی قدرت دے شانہ پیوں دیاں میں محمد دی شان تے کہ میرے نال دا 14 طبقہ دے اندر اللہ کریم نے کوئی نہیں بنایا رفعت وچ میں محمد اول نمبر عظامت وچ اول نمبر خطابت وچ اول نمبر حسن وچ اول نمبر عدت وچ اول نمبر سنت وچ اول نمبر کتاب وچ اول نمبر خطاب وچ اول نمبر حساب وچ اول
اول نمبر، نصاب وچ اول نمبر، حسمت وچ اول نمبر، جسمت وچ اول نمبر، نسبت وچ اول نمبر، حجت وچ اول نمبر، محنت وچ اول نمبر، نظامت وچ اول نمبر، برایت وچ اول نمبر، خطابت وچ اول نمبر، ریاضت وچ اول نمبر، امامت وچ اول نمبر، فتوت وچ اول نمبر، نبوت وچ اول نمبر، امارت وچ اول نمبر، امانت وچ اول نمبر، دیانت وچ اول نمبر، ریاضت وچ اول نمبر، ریاست وچ اول نمبر، شریعت وچ اول نمبر، سیاست وچ اول نمبر، عصبت وچ اول نمبر، عدت وچ اول نمبر، جدت وچ اول نمبر، شان وچ تا میں اول نمبر ہاں، انجے طرح میں آن وچ بھی اول نمبر۔ اللہ دے پاک پیغمبر سمجھا دیتا ہے، اللہ دے پاک پیغمبر سمجھا دیتا ہے، میری آن تے شان نو من لو، یہ ایمان بن گیا ہے۔ جے کر شان وچ فرق آیا تاوی ایمان نصیب نہیں ہونا، تے جے آن وچ فرق آ گیا تاوی ایمان نصیب نہیں ہونا۔ آخر دعوانا الحمدللہ۔